طلع البدر علينا من سنية الوداع، وجب الشكر علينا ما دعا لله داعي. اے وداع دی گھاٹیاں وچوں چن نکل آئے، طلع البدر علينا من سنية الوداع تے وجب الشكر علينا. فرماؤ ساڈیاں تے نسلاں تے بھی شکر واجب ہے، اور جب تک دعا کرنے والے دعا کرتے رہیں گے یہ دعا ضرور کریں گے، یا اللہ تیرا شکر ہے تیرا حبیب مدینہ منورہ تشریف لائے.